نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب زدني علما الحمدللہ اج سرائے کی خلاصہ قرآن کلاس ہے جی ساڈا چوتھا پارا ہے لن تنالوا البر۔ اللہ عز و جل نے نیکی دا معیار سمجھائے۔ نیکی او نہیں جڑا تولا دل کرے، نیکی او نہیں جڑے تساں سامنے آلے ظاہری کم کر گنو کو آدن کے فارمیلٹی پوری کرنا، رسم ادا کرنا۔ نیکی اے نہیں خانہ پوری کرو۔ نیکی دا اے ہے کہ جیڑی شے تو کو پسند ہے تساں او اللہ دی راہ چ دے دیو۔ اللہ دی راہ چ کھلے چھٹے دا وی یا چلو جلے حسن دے دے سوں ای نہیں، یا اپنے کماں دے وچ خرچ کرنا جتوں فائدہ ہے اتنا خرچ کرنا او بھی نہیں، بلکہ جتھاں ضرورت ہے تے جیندے نال تو کو محبت ہے او اللہ دی راہ چ خرچ کرو۔ فرمایا تساں اون والے تک نیکی کو نہ پہنچ سکسو جڑے لے تک تساں اون شے کو اللہ دی راہ چ خرچ نہ کرے سو جیندے نال تو کو آپ کو ڈھیر محبت ہے، یعنی جی اپنے واسطے پیاری ہے نا وہ اللہ دی راہ چ دیو۔ اے آیت جڑے نازل تھئی صحابہ نے سن کے جی کو جیڑی شے عزیز ہے اون اللہ دی راہ چ پیش چکیتی۔ عمر رضی اللہ عنہ کو خیبر چ جڑا حصہ ملا وہ آدھن وہ بہت نفیس مال آئی، میرے کو بہت پسند آئی، لیکن اللہ نے جو فرمائے نیکی او ہے جڑا تو کو پسند ہے او اللہ دی راہ چ دیو، میں ای کو اللہ دی راہ چ وقف کرے نا۔ ایک بے صحابی ابو طلحہ انصاری رضی اللہ عنہ انہاں دا باغ سب تو بہترین لوکیشن دے ہائی، ایہو جی جا اتے کہ جیڑی جا دی ہر کوئی تمنا رکھیندا ای، مسجد نبوی دے بالکل سامنے۔ آج ہی دیکھو حرم مکی تے حرم مدنی دے قریب جڑے ہوٹل ہیں یا جڑی رہائش ہے انہاں دی ڈیمانڈ تے انہاں دی قیمت سب تو زیادہ ہے۔ انہاں نے اپنا او باغ جڑا مسجد نبوی دے بالکل سامنے آئی اللہ دی راہ چ صدقہ کر دیتا۔ اج ساکو کیا عزیز ہے جڑا بال ذہین ہوئے ان کو مہانگے تو مہانگے انگریزی سکول چ پینے آئے تے جڑا نکما کہیں کم دا نہ ہوئے، جسمانی ذہنی لحاظ نال کمزور ہے، کہیں پاسے چل نہیں سکدا، ان کو اسا مسجد مدرسے چ رکھے نے کہ چلو حافظ بنوے سی گزارا تھی سی پیا۔ اپنی اولاد جان اے دوغلی پالیسی کرینے تے مال زیورات سونا پیسہ ای کو اساں تجوریاں لکا لکا رکھے نے تے اللہ دے راہ واسطے تانگ رکھے نے کہ چلو فلانے پاسوں آمنے آ بھی سیدھا چلو دے دے سوں۔ لن تنالوا البر، تساں اے نیک نہ بن سکسو، اے نیکی نہیں حتی تنفقوا مما تحبون۔ تے وال رمضان دے مہینے وچ این دی اہمیت بئی زیادہ تھی ویندی ہے۔ اللہ دے نبی عام معمول کول ود کے اگر عام دیوہاراں وچ ایویں ہوا دی طرح خرچ کرنے ہن تے ای مہینے تیز آندھی دی طرح خرچ کرنے ہن۔ ایویں حدیث وچ مثال آندی ہے جڑا کچھ تساں اللہ دی راہ وچ خرچ کریندے وے اللہ کو جان دے۔ میں تواڈے کول سوال کراں کہ اللہ دا سب تو پہلا گھر ای زمین تے کیڑا ہے؟ تو کو پتہ ہے کعبہ۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، پہلا گھر جیڑا لوگاں واسطے مقرر کیتا گیا وہ ہے جیڑا مکہ ہے کعبۃ اللہ۔ تے والا اسا مسجد اقصی کو قبلہ اول کیوں آدھے ہیں؟ سوال تھی نا او این واسطے کہ مدینہ وچ آ کے نبی صلی اللہ علیہ وسلم پہلے مسجد اقصی دی طرف منہ کر کے نماز پڑھدے ہیں تے اللہ نے بعد وچ تقریباً 2.5 سال بعد بیت اللہ کو کعبہ مقرر کر دیتا۔ تے مدینہ دے لحاظ نال او قبلہ اول ہے، اگر شروع دے لحاظ نال لٹھا ونجے تا کعبہ ہی قبلہ اول ہے، پہلا گھر ہے جڑا اللہ دی عبادت واسطے مقرر کیتا گیا۔ مبارکا وہدی للعالمین، ہی واسطے سارے اختلافات تے فرقہ واریت کل بچ کے اللہ دی رسی قرآن کو مضبوطی نال تھام گنو۔ کعبہ ایک ہے، قبلہ ایک ہے، آخری نبی سارے جہانہ واسطے ایک ہے، تے وال فرقہ واریت کیوں ہے؟ اللہ نے فرمائے کہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ دی رسی یعنی قرآن، کیونکہ اتو اللہ نے بھیجے تے انہا ایک سرا اللہ دے کولے تے دوجا زمین دے لٹکدا پہ لوگاں دی ہدایت واسطے کہ ان کو پکڑو تے اپنے رب تک پہنچ ونجو۔ وَلَا تَفَرَّقُوا، اچھا فرقہ واریت کیویں تھیندی ہے؟ لوگ اپنے اپنے اماماں دے پیراں فقیراں دے گال ہی کو کعبہ قبلہ من گنن کہ بس سارے امام نے اے آکھے ہن اساں ایویں کرے سوں،
تے ایویں امام جتنے ودسن ویندے، لوگ جتنے ودسن ویندے، ہر علاقے والے دے اپنے اپنے پیر بابے ہوسن، تول دین ایک نہ راسی۔ اللہ نے فرمایا تا فرقہ واریت اے اختیار نہ کرو، بلکہ قرآن دا ہکو سبق، اللہ دا حکم، نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہی دے ہوتے ٹر دیاؤ۔ پہلے بھی یہ قرآن دے نزول کول پہلے عرباں دی حالت دیکھو کیا ہے، جانی دشمن ہن، خون دے پیاسے ہن، ظلم بربریت، نہ جان محفوظ، نہ مال محفوظ، نہ اولاد، نہ بیوی، نہ بچے۔ اللہ نے این قرآن دی نعمت دے نال شیر و شکر کر دیتا۔ ہن والوی زندگی، امن، سکون، اطمینان، دنیاوی سکون تے آخرت دی جنتی ہی قرآن دے مطابق زندگی گزارن نال ملسی۔ صرف آپ ہی دین دے مطابق زندگی نہیں گزارنی، بلکہ اپنے رشتہ دار، آس پاس آلے، ہمسائے، دوست احباب سب دا خیال رکھنے، کو دین دا علم کہنی، ان کو نیکی دا حکم دیونے، یأمرون بالمعروف وینہون عن المنکر، نیکی دا حکم دیو، لوگوں کو خیر دا رستہ دکھاؤ، تے جڑے لوگ برائی دے کماں دے وچ، گناہ دے رستیاں دے، شرک، بدعات، رسم و رواج، لڑائی جھگڑے تے حرام کاریاں وچ ملوث ہیں، انہاں کو منع کرو۔ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، یہ لوگ کامیاب تھی والے ہیں۔ انہاں لوگاں دی طرح نہ تھی ونجو جڑے اپنی ذات تے اپنی دنیا وچ غرق تھی گن، فرقہ واریت، اختلافات، انہاں کو دین، حق، سچ آیا بھی ہے تو انہاں نے پرواہ نہیں کیتی۔ وَأُولَئِكَ لَهُمْ عَذَابٌ عَظِيمٌ، انہاں لوگاں واسطے بڑا عذاب ہے۔ میرے بھیڑی ان دے بعد اللہ تعالیٰ نے ایک ایسی حقیقت دسئی ہے کہ سارے عورتاں دے تا خاص طور دے کن کھڑے تھی ونجن۔ دنیا دے وچ اپنی خوبصورتی، سفیدی، آرام وڈی فکر ہوندی ہے، چٹا رنگ ایویں تا کامیابی دی علامت سمجھاویندے، سونہپ دی علامت سمجھاویندے۔ اللہ نے فرمایا دنیا دے وچ اے آرام، اے چٹی چمڑی، اے سب اے میرا دتا آیا ہے، این دے نال نہ جنت ہے نہ جہنم ہے، این دے نال نہ خوش بختی ہے نہ بدبختی ہے۔ ہاں قیامت والی جوہار جن دلاں دے اتے تے جنہاں دے شکلاں دے اتے عملاں دی سیاہی آوے سی، وہ بدبخت ہیں کہ جنہاں دی اے داغ دبے سیاہی کہیں کریم دے ٹریٹمنٹ نال نوے سی۔ یوم تبیض وجوہ وتسود وجوہ فأما الذین اسودت وجوہہم اکفرتم بعد ایمانکم فذوقوا العذاب بما کنتم تکفرون۔ اون جوہار کچھ لوگاں دے چہرے سفید ہو سن تے کچھ دے چہرے سیاہ ہو سن، تے او لوگ جنہاں دے چہرے سیاہ ہو سن انہاں کول پچھا ہوئے سی کہ تساں ایمان تو بعد کفر کیتا ہوئے، تساں سچ سمجھن تو بعد چھوڑ دیتا ہوئے، تا ہن چکھو جڑا کچھ تساں کفر کیتا ہوئے۔ ایندے کولو ہٹ کے کچھ لوگاں دے چہرے سفید ہو سن، او عملاں دی روشنی وچ ہو سن، او ایمان دی روشنی وچ ہو سن۔ وفی رحمت اللہ ہم فیہا خالدون، او اللہ دی رحمت وچ ہو سن تے اون دے وچ ہمیشہ راسن۔ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ، اللہ تعالیٰ نے غزوہ بدر دا ذکر کیتے کہ کیویں اولے حالت ہے، اسباب تھوڑے، افراد تھوڑے، مسلمان کمزور، اللہ نے مدد واسطے فرشتے لہا دیتے، اللہ نے کیویں جتوا دیتا۔ ایویں دنیا دی زندگی ہے ہار جیت اے اللہ دی طرفوں ہوندی ہے تے اللہ ایمان والے کو ضرور جتوا دیندے۔ ظاہری شکست کہیں ویلے وڈی فتح دا سبب بندی ہے، این واسطے فتح ہوئے جویں بدر دی یا شکست ہوئے جویں احد دی، ایمان والے اپنے رب اتے بھروسہ رکھن، انہاں دا رب انہاں کو کافی ہے۔ أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ، تو کوئی یہ گال تسلی نہیں دیں دی کہ تہاڈا رب تہاڈی مدد کرے۔ بَلَا إِن تَصْبِرُوا وَتَتَّقُوا، اگر تساں صبر کرے سو اور تقوی یعنی پرہیزگاری اختیار کرے سو۔ پرہیزگاری کیا ہوندی ہے؟ گناہاں کول پرہیز، نیک اعمال دا شوق۔ جویں بیمار ہوندے ان کو پرہیز دسا ویندے، او دوائیاں کھاندے ڈاکٹر دی ہٹ کے شاید دے قریب نہیں ویندا۔ ایویں مومن متقی ہے کہ جڑے اللہ دی فرما برداری دے کم کریں دے تے نافرمانی دے گناہ دے قریب نہیں ویندا۔ اللہ نے فرمایا تساں صبر دے تقوی اتے رہو، میں تہاڈی ہمیشہ مدد کریں دا راساں۔ مدد کوئی انسان دی اپنی عقل، ذہانت، طاقت، جسامت تے اسباب، ہمت ان دے نال نہیں۔ وَمَن نَصْرُ
الا من عند اللہ العزیز الحکیم۔ مدد تا صرف اللہ کولو ہے جڑا غالب کمال حکمت والا ہے۔ تساں مدد چاہندے وے تے اللہ دی فرما برداری کرو، سود دے قریب نہ ونجو، اے سارے گناہاں دی تے فساد دی جڑ ہے۔ ایمان آلو، یا ایہا الذین آمنوا لا تأکلوا الربا اضعافا مضاعفہ، سود خوری حرام کاری دے پچھو چوتا نہ وٹ گنو، سرائی کیسی میں آدن نا، اضعافا مضاعفہ واتقوا اللہ لعلکم تفلحون، اللہ کولو ڈرو، کچھ حیا کرو، لعلکم تفلحون، تاکہ تسا کامیاب تھی وہ۔ تسا کیا سمجھے ڈھیر مال بنا گنسوں، جائیداد بنا گنسوں تا بس عیش کرے سوں؟ نہیں، کامیابی، عیش، سہولت یہ سب رب دی طرفوں ہے، اے انہاں چیزاں نال کہہ نہیں، بلکہ اگر تسا کامیاب تھی ہونا ہی ہے تو ول کامیابی یہ ہے کہ جہنم کول بچو۔ واتقوا النار التی، اون آگ کولو بچو، ڈرو، التی اعدت للکافرین، جیڑی کافراں واسطے تیار کیتی گئی ہے، یعنی تیار داں کافراں واسطے کیتی گئی ہے، مگر تساں ہی اوہے کام کیتے تو ول بچ نہ سکسو۔ ہی واسطے کافراں دے رستیاں دے پچھو نہ چلو، بلکہ اللہ دے اون دے رسول دی اطاعت کرو تاکہ رحم دے حقدار بنو۔ وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، ول نیکی دے کماں دی رغبت تے ریس رکھو۔ وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ، ایک ہے جہنم جڑی اللہ کافراں واسطے تیار کیتی ہے، تے جڑا انہاں کافراں دے طریقیاں تے چلسی ہوں جا دے وچ ونج ڈھاسی، تے جڑا مغفرت تے جنت دی ریس لے سی، اللہ دی فرما برداری والے، رسول دی اطاعت والے کم کرے سی، رحمت تا حقدار بن سی، ان کو این دنیا کیا زمین آسمان سات ملا لیتے ونجن، ان کو جڑی جنت مل سی اون دے کولی ود تے وڈی ہو سی۔ اعدت للمتقین، کوئی تقوی تک ہن کے آوے، جنت تفریح وچ وکدی پئی ہے۔ ول انہاں لوگاں دی نشانی اللہ نے دسی ہے، کم دسن کہ کیڑے کیڑے کام کرے سو تے متقی بن کے اتنی وڈی جنت تے نعمت تے حقدار بن سو۔ الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین، جڑے اوکھے سوکھے ویلے رب دی راہ چ خرچ ضرور کرینن، اپنے غصے کو پیوینن، لوگاں نال درگزر تے نرمی کرینن، تے اللہ نیکی کرن والے نال محبت کریں دے، اے ہن احسان کرن والے، کہیں نے برا کیتے اے اون دے نال چنگا کرے سن، حالات کہنی اے والی خرچ کرے سن، بیا کچھ نہیں کر سکدے غصے دا کڑوا گھٹ پیوے سن، ضروری نہیں کہ منہ دی کھری سچی میں تا ہر گال کر دے ساں، اے منہ دا سچا تھی ہونا نہیں، اے اللہ دے ہاں کوڑا تھی ہونا ہے، جیڑا غصے دا کوڑا گھٹ پی گھندے اللہ ہوں دے نال محبت کریں دے۔ وال کوئی غلطی بندہ تھی بھی ویندی ہے تے اللہ نے اگو توبہ دا رستہ رکھے، فاستغفروا لذنوبہم، غلطی تھی ونجے وہ اپنے رب کولو بخشش سے منگ دین۔ وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ، اللہ جتنا کون ہے کوئی بخشن والا، لوگ معاف نہیں کریں دے، معاف کر ہی دیویں تاں دلی چو میل نہیں کڈھیں دے۔ اللہ نہ صرف میل کول انسان کو، گناہ کول انسان کو معاف کریں دے، پاک کریں دے، بلکہ گناہ دی جا دے نیکیاں لکھ رہیں دے کہ بندہ تیرا تا ریکارڈ ہی بدل گئے۔ بس جنت واسطے محنت جاری رکھو، جنت ایویں نہیں کہ بغیر امتحان دے مل ونجے، بلکہ اللہ نے فرمائے تساں کیا سمجھایا ہی وے کہ جنت ایویں داخل تھی ویسو، ام حسبتم ان تدخلوا الجنہ ولما يعلم اللہ الذین جاہدوا منکم، اللہ امتحان نہ گنسی بغیر محنت تے جنت مل ویسی، جنت کوئی ایہو جی شے کہ نہیں، امتحان تھی سی تے جنت مل سی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیم شریعت موجود ہے، نبی صلی اللہ علیہ وسلم دنیا چ رخصت تھی گن تینا مطلب اے کہ نہیں کہ دین بدل گئے یا عقیدے بدل گن یا عمل ود گن، بلکہ فرمائے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل، محمد صلی اللہ علیہ وسلم دا ایک رسول ہن، انہاں کول پہلے ہی کئی رسول این تے چلے گن، ہن اگر او فوت تھی ونجن یا قتل تھی ونجن کیا تساں پھر ویسو دین کو بدل گن سو، تے جیڑا پھر ویسی اللہ دا نقصان نہ کرے سی،
اللہ شکر کرنے والے کو بدلا دے سی۔ اج بھی دیکھو تو کئی لوگ ہیں جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی موت وفات دا انکار کریں اد نہیں انہوں نے بس ایک پردہ آ گئے، وہ ایک انتقال کر گئے، وصال تھی گئے، رحلت تھی گئی ہے۔ موت تا وفات نہ نبیاں دے آندی ہے نہ ولیاں دے آندی ہے، اے جھوٹے ہیں۔ اللہ نے محمد صلی اللہ علیہ وسلم دا نام گھن کے موت دے قتل دا لفظ فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم موت تے مرحلے چ گزرن، آپ شہید تھن۔ اللہ دا فرمان سچ ہے، ان دے بعد دین نہیں بدلدا۔ عمل وچ تے ایمان وچ عقیدے وچ فرق نہیں آنا چاہیدا۔ دین اوہ راسی جڑا دین کو بدلے سی وہ اپنا نقصان کرے سی، اللہ دا کچھ نہ وے سی۔ یا نبی زی روح نی زی جان انسان نی تے انسان کو ہر جان کو موت آونی ہے۔ وما كان لنفس ان تموت الا باذن الله كتابا مؤجلا ومن يريد ثواب الدنيا نؤته منها۔ ہر کہیں دی موت تا وقت مقرر ہے، جڑا چنگے کم کرے سی ان کو اگو مل سی تے جڑا نہ کرے سی وہ آپ محروم راسی۔ نبی دی زندگی یا موت نال ایمان آلیاں دے ایمان عقیدے عمل دے کوئی فرق نہیں پوندا۔ انہاں دا پہلے ہی رب اتے بھروسہ ہے تے بعد چی رب اتے بھروسہ ہے۔ وہ اپنے رب کو منگ دن، ای پارے چلنے نے دعا سکھائیے، ربنا اغفر لنا ذنوبنا، سارے رب سارے گناہ بخش دے، واسرافنا فی امرنا، اساں اپنے کمیں جڑے زیادتیاں کیتن معاف کر دے، وثبت اقدامنا، سارے قدموں کو نیکی اتے سچ اتے جما دے ٹکا دے، وانصرنا علی القوم الکافرین، تے ساری کافر لوگوں تے مدد کر۔ لوگوں کو اللہ دنیا چی تے آخرت چی ثواب دے سی۔ اللہ نے فرمایا ایمان والو کافران دے طریقے تے نہ چلو، کو برباد کر دے سن، فتنقلبوا خاسرین، بلکہ اللہ کو مولا کافی سمجھو، وہ مدد کرنا والا ہے۔ بل اللہ مولاکم، مولا کون؟ اللہ کے علی نبی ولی دسو، بل اللہ مولاکم، بل اللہ مولاکم، بلکہ اللہ ہی تہاڈا مولا ہے، وہو خیر الناصرین، وہ سب مدد کرنے والوں کو بہتر ہے۔ اللہ نے بدر دی مثال تو بعد احد دی مثال دیتی ہے کہ بھاویں جیت ہوئے یا ہار ہوئے رب تو نظر نہ ہٹی ہوئے۔ جیت نال عمل وچ تے شکست نال ایمان وچ کوئی کمی نہ آوے۔ ایویں تھیندے نا اللہ خوشی دے تا عمل سست تھی وینے، نماز قرآن پچھاں، تے ایویں کوئی غم آوے تا ایمان کمزور تھی ون پے ویندے، اے کیوں ہے اللہ کو چھوڑ کے ایرے غیرے بھجنا۔ اللہ نے فرمایا ہار جیت سب اللہ دی طرف ہوئے، دوویں امتحان ہیں تے تو کو آندی تے کافراں کوئی تا آندی ہے، اوہی تا ہر دن مار کھانن لڑدن مردن۔ لہٰذا وہ اپنے کماں کو برے عقیدے کو نہیں ہٹ دے تو تساں صحیح عقیدے کو کیوں چھوڑ دینے وے؟ تواڈے نال دا رب دے جنتاں دے وعدے ہیں تے انہاں کو دا کوئی امید ہی کہنی۔ این دنیا وچ ہمیشہ کہہ راونے موت دا ذائقہ ہر کہیں چکھنے، کل نفس ذائقۃ الموت، ہر جان موت کو چکھن والی ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، تو کو تارے عملاں دا بدلہ پورا ملسی، جڑا جہنم کل بچا گی دا ویسی تے جنت وچ پار کرا دیتا ویسی، اوہی کامیاب ہے۔ یہ دنیا دی زندگی سوائے دھوکھے دے سامان دے بیا کچھ ہی کہنی۔ سورہ آل عمران ختم تھینی پئی ہے، اندے کولو پہلے 190 کول 194 تک یہ جڑے 4 آیات ہیں، اے ساڈے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جڑے تہجد وچ اٹھدے ہن، وضو کریندے ہن، وضو تو بعد کھلے اسمان تلے صحن وچ آ کے اسمان دے منہ کر کے اے 4 آیات پڑھدے ہن۔ جیڑی بھی قرآن دی تلاوت دا تہجد وچ اٹھن دا شوق رکھیندی ہے او بھی این سنت تے ضرور عمل کیتا کرے۔ بڑیاں پیاریاں آیات ہیں، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا
سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد اے بہت سونے رب نال گالی ہیں بندہ دے اللہ تیں جیڑا کچھ آکھے میں وہ کچھ کیتے اللہ ہن جیڑا کچھ نہیں کر سکا کوئی بھول چک ہے غلطی ہے خطا ہے معاف کر دے اللہ میں نبی دی دعوت سنی ہے میں اسلام قبول کیتے میں مسلمان ہاں میں تیرے در دے آ گیا اللہ تو اپنے نعمتاں دے جنتاں دے وعدے میرے نال پورے کر دے میں کو دنیا آخرت دی رسوائی کول بچا گھن بے شک تو اپنے وعدے دے خلاف نہیں کریندا اللہ نے فرمایا میں اپنے وعدے پورے کرے ساں تساں نیک کم کرو تے دنیا دی رنگینیاں وچ گم نہ تھی ونجو این دنیا فانی نال دل نہ لاؤ لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد کہیں دا مال کہیں دی اولاد کہیں دی کوئی شے دولت تو کو دھوکھا نہ دے رب دی یاد کل دور نہ کرے اے دنیا دا بہت تھوڑی ہے اخیر مک ونجنی ہے ایمان والو صبر کرو تے صبر اتے قائم رہو جڑے جڑے مورچے اتے ہیوے زندگی دے محاذ وچ مشکلات وچ نیکی اتے ڈٹے رہو واتقوا اللہ تے تقوی کو ہتھیار بناؤ اللہ کول ڈرو لعلکم تفلحون اے دے پیارے پیغام دے نال اے سورت ختم تھیندی ہے اگو ہی تقوی دے پیغام نال سورت نساء شروع تھیندی ہے عورتاں واسطے اے حقوق دی محافظ ہے قرآن وچ کوئی سورت مرداں دے نا نال کہنی اللہ نے عورتاں دے نا نال النساء ایک پوری سورت رکھی ہے ور عورتاں دے مسائل دے حوالے نال اللہ نے قرآن وچ کئی سورتاں دے آیات رکھن سورہ الطلاق اے بھی معاشرتی ازدواجی خواتین دے حقوق دی محافظ ہے علاوہ اللہ نے مرداں کو قوام بنائے تا عورتاں دا نگہبان بنائے انہاں دی حفاظت واسطے مقرر کیتے تساں آپ سوچو قیمتی او ہوندے کہ جن دی حفاظت تھیوے یا او ہوندے جڑا حفاظت کرے مرد محافظ ہن گارڈ ہن چوکیدار ہن عورتاں پرل ہن موتی ہن قیمتی ہن کہ جنہاں دی حفاظت تھیندی ہے حالی بھی ایک کافر مشرک منافق عورتوں کو دھوکہ دینے کہ اسلام تو کو کیا دیتے سنو سورہ نساء کو پڑھو ہی کو اللہ نے کیا دیتے اللہ نے سارے جہان دے لوگوں کو آکھے یا ایھا الناس اے لوگو اتقوا ربکم اپنے رب کو ڈرو الذی خلقکم من نفس واحدہ ایک جان کو تو کو پیدا کیتے یعنی سب دا باپ ایک کے کوئی مرد تھی کہ ڈاڈھا کہنی کوئی عورت تھی کہ مظلوم کہنی بیوی کوئی باندھی کہنی اللہ دا نا گھن کے اے نکاح اے رشتے قائم کریں دے وے تہوں دے نا دی لاج رکھو تہوں دے کول ڈر کے رہو ان اللہ کان علیکم رقیبا اللہ تعالی اتے پورا نگہبان ہے اللہ حساب گھنسی اللہ نے یتیماں دے شادیاں دے جائیداداں دے وراثت تے سارے مسائل دسین ول فرمایا کہ جیڑا انہاں وچ 2 نمبری کرے سی اون واسطے اگو جہنم تیار ہو سی اج ایک بہت وڈی غلطی کیتی ویندی ہے کہ دھی دہانی کو کچھ گاں دے کے منچ دے کے زمین جائیداد دے کے یا حج عمرہ کروا کے چلو جائیداد دے کاغذاں تے انگوٹھا لوا گھنو یا معاف کروا گھنو بیراواں کو بچ دے وے کچھ نہیں تھیندا بہوں کچھ تھیندے یاد رکھو کہ معاف تو او شخص کر سکدے نا جڑا مالک ہوئے تساں جائیداد وراثت دا حق دھیاں دے نا ہی نہیں کیتا تے او معاف کتوں کرے سن جڑی شے میرے نا ہو سی تاں میں کو معاف کرنا چاہواں تا کر سکدی ہے نا جڑی میرے نا ہی کہنی دے آکھو تو معاف کر دے میں کیا معاف کرے ساں میرے کول تا ہے ہی کہنا ایک بے کو دھوکھا نہیں دیونا اے اپنے آپ کو دھوکھے چ رکھن والی گال ہے اللہ تعالیٰ نے رشتے نبھاون واسطے ایک اصول دسے کہ تو کو اپنے بیویاں دی کوئی گالی نا پسند ہیں تاخیر کوئی تو چنگا ہی ہو سی نبھا کرو اللہ خیر کھٹوا دے سی سپارے دے آخر اللہ تعالیٰ نے محرم غیر محرم دی لسٹ جاری کیتی ہے کنہاں نال نکاح تھی سکدے کنہاں نال نہیں تھی سکدا فرمائے اج کولو پہلے جو تھی گے سو تھی گے اگاں واسطے تساں دی پابندی کرو ان اللہ کان غفور